میرا سوال بند آوے اگر امام مالک اس دور اندر حاکم وقت اگے حق دا فتوہ نہ اعلان کر دے، مفتی تقی عثمانی صاحب اگر آج فتوہ نہ دیں دے، کسی نے مفتی نہیں مننا سی، ساڑی جماعت دے مفتی اعظم صاحب نو بھی یہ فتوہ جاری کر دینا چاہی دا ہے۔ تاریخ چینے گندے نہ ہو کہ اگلے سالاں چ تاریخ تانو گندے لفظاں نال یاد کرے، فتوہ جاری کر دو کہ استثناء بالکل غیر شرعی ہے، جویں مفتی تقی عثمانی دا نام میں لے رہا میں ایویں جناب میرے تو پہلے شیخ مسعود عالم صاحب فرما رہے جی کہ حکومت ہوئے اسی حق کہنا میں، حکومت نہ ہوئے عوام ہوئے اسا حق کہنا، میرا کلیجہ مگر ٹھردہ پیازی کہ شیخ صاحب اللہ تانو صحت والی ایمان والی زندگی دے وے، حق اج بھی جامعہ سلفیہ دے وچوں میرا پرچار ہوندا پیا ہے، اور میں تانو بھی کمانگا ہر عالم نو اپنی زبان تو یہ جملہ کہہ دینا چاہیے، استثناء اسلام دے اندر کسے نو بھی حق حاصل نہیں۔ میرے نبی نے فرمایا جے کسے میرے کو بدلہ لینا تے میں حاضر ہوں، جے کسے لینا دینا تے میں حاضر ہوں۔ جدو مصطفیٰ کریم نے اپنی ذات نو صحابہ دے سامنے پیش کیتا ہے، فرمایا لو ان فاطمہ بنت محمد، اگر میری بیٹی فاطمہ بھی کوئی غلط کام دا مرتکب ہوندی میں انہوں بھی سزا دیندا ہوں۔ سوال پیدا ہو گیا ہے جس نبی نے اپنی بیٹی نو استثناء نہیں دیتا اس نبی دے منن والے آج استثناء دیاں باتاں کر دینے جی انہوں بھی استثناء آ میں تینوں ایک جملہ کہاں تینوں پلے بن لاؤ۔ حضرت امام مالک سامنے کھڑے نہیں تے کہندے لوگوں جبری طلاق حرام ہے، حدیث سنان واسطے جرت دی بھی لوڑ ہے، حدیث سنان واسطے جیل جانا بھی پیندا ہے، حدیث سنان واسطے لوگاں کولوں گلاں بھی سننیاں پیندیاں نے، اور میں جملہ کہاں گا افضل جہاد حق حکمران دے سامنے کہنا ہی افضل جہاد ہے۔ جدو حق دی بات آ جائے پھر بچے نہیں دیکھنے، خاندان نہیں ویکھنا، برادری نہیں ویکھنی، پھر حق دا ساتھ دینا میں، پھر حق واسطے بولنا میں۔ جدو امام مالک نے نہیں بات کر دیتی ہے لوگوں مدینے چکیا لوگوں گواہی دینا میں حکومت دی نوکری نہیں کیتے، میں حدیث دی نوکری کیتی ہے، میں مصطفیٰ دے نال کھڑا ہویا ہے۔ آج کنیاں سساں نے جڑیاں گھراں چ جبری طلاق دواریاں پتر یا اینو رکھ لا یا مینو رکھ لاؤ، حالاں پتر اپنی بیوی نال بالکل ٹھیک واسطہ پیاوے۔ کنے باپ نے جڑے جبری طلاق دوارے نے، کنے پرا نے جڑے جبری طلاق دوارے نے، کنے دیور نے جڑے وڈے پراواں نو مجبور کر دے یا اینو رکھ لا یا سانو رکھ لاؤ، کنیاں بہناں نے جڑیاں طلاقاں زبردستی دواریاں نے یا اینو رکھ لا یا سانو رکھ لاؤ، بندے مجبور ہو کے طلاقاں دے رہے نے۔ اج میں کھڑیاں چ ایک گل کراؤ اور پھر میں اجازت چاہواں کنے مسلمان نے جڑے طلاقاں دے کے حدیث چھڈی پھر دینے، طلاقاں چھڑے کے نبی دین چھڈی پھر دینے، طلاقاں دے کے کلمہ چھڈی پھر دینے، طلاقاں دے کے کلمے دی اہمیت چھڈی پھر دینے، طلاقاں دے کے قرآن چھڈی پھر دے۔ تسی کہو کہ دلیل، میں دلیل دین لگا ہے بندے آندے نے او گندی سی تے میں چھڑ دیتی ہے تے شریعت آندی ہے آ جڑا نداء السلام جو قرآن پڑھایا جاندا ہے چار گواہ پیش کر تیری عورت گندی ہے، چار گواہ کیڑے پیش کرنے جڑے اس کمرے چ موجود نے جنہاں نے زنا ہوندا ویکھیا وے، تیرے حق تے ڈاکا وجدا ویکھیا وے، لیا بکواس کرنی کھڑیاں چ بڑی تینوں آندی ہے، بکواس کرنی پاکستان چ تینوں بڑی آندی ہے، جدی مرضی دین نو گندا کہہ لویں، جدی مرضی عزت نو گندا کہہ لیں، شریعت دنیا چ خیر خواہ پوری انسانیت دی چار گواہ منگے نے، چار گواہ بھی اس کمرے چ موجود ہون، اے بھی نہیں منگے کہ دودھ چ پانی پاؤن والا نہ ہوئے، شریعت نے گواہ منگے نے ٹھگی مارن والا نہ ہوئے، ظلم کرن والا نہ ہوئے، بے نادی جھوٹ بولن والا نہ ہوئے، تقوی والے پرہیزگار چار گواہ ہون، پھر او دے تے حد لگ دیئے مینوں بتلاؤ نا جی لڑکی اٹھ کے خامد نو کہندی ہے اے تے گندا سی لچا سی میں تاد چھڈیا ہے، اے تیرے اپنے رویے بدلنے پینے نے، اے شریعت محمد مصطفیٰ دی اسلام دی پکار لے جاؤ۔ خدا را طلاق دین لگیا ہزار بار سوچیا کر، کئی بندے میں ویکھیا ذلیل کر دینے، سارا ٹبر لڑکی نو کٹن لگ پیندا ہے، ہائے او جناب جی ماں باپ نے تیرنا کار چ بٹھائی سی کلی اعتماد کر کے کہ میں انساناں دے حوالے تھی کرن لگا میں، انہوں نہیں پتا سی کہ بھیڑیے بغیار نے تاڈا کم کھڑیاں چ نہیں
نہیں تہاڈا کم تے جنگلاں وچ تسی اج ذلیل کر دیتا عورت ذات نو آندے نکل ہونے اندھیرے چ نکل تکا مار کے گھروں باہر کر دیندے نکل جا میرے گھروں میرا گھر دفع جا چھڑ جاؤ او جدو نبی طلاق دے کے 6 بچے جمے ہون تے باپ مرے آوے بھراواں دے بویاں تے کیویں دھی جا کے رلے گی ایتھے میں ایک جملہ کہاں گا ہاتھ جوڑاں گا نہ بزرگاں کے میری 4 بیٹیاں تے 1 بیٹا ہے تے میں اپنی نبی سن لو تے آن نال اے پریاں چ جانا بڑیاں صلح کرانا میں اپنی نیت بنائی ہے 4 پلاٹ لے ہوئے نے اپنی تیاں لی تے میں کہا اللہ مینوں مہلت دیویں میں مکان بنا کے دنیا تو جاواں تے چابی پھڑاواں اپنی تیاں نو جدوں کار چ ڈولے پاواں تے نال مکان دی چابی دیواں سونا گھٹ پا لاں گا میں فرنیچر کٹ دے لاں گا تیاں نو پر چھت دی چابی ضرور دیواں گا لے تیے تینوں کوئی کہہ ہی نہ سکے نکل میرے گھروں 6 بچے جم کے بھی تسی عورتاں نو ذلیل کر دیتا 8 بچے جما کے بھی کیا نکل میرے گھروں عورت نہیں کوئی ٹیشو ہو گیا ہے او لوکاں دیاں جدو جڑن تیاں ٹر جاندیاں نے پیکے میں اجڑی کس پاسے جاواں سورے رہنا پیکے جو مرکز نداء الاسلام اس ضلع قصور کا میں اس کو جامعہ سلفیہ کہتا ہوں ایک پاکستان کا جامعہ سلفیہ ہے فیصل آباد میں اور میں ضلع قصور میں پنجاب کا دوسرا جامعہ سلفیہ کہتا ہوں تو نداء الاسلام کو کہتا ہوں کہ یہاں خالی بلڈنگ اور استاد نہیں رکھے یہاں اگر ایک بچہ یہ جتنے بچوں کو آج انعام ملنے پڑ جائے اگر اس ٹائم اس کی 20 سال عمر ہے تو اللہ کرے اس کی 100 سال ہو یا 120 سال ہو تو لوگ کہتے ہیں یہ نداء الاسلام والے کیا کرتے ہیں میں تجھے بتاؤں کیا کرتے ہیں 1 صدی کے لیے اسلام کو ایک عالم دین پیش کرتے ہیں 1 صدی کے لیے 1 صدی وہ بچہ دین سنائے گا اور جنہوں نے 1 روپیہ بھی نداء الاسلام چلایا ہے وہ 1 صدی تک اس بچے دے ذریعے ثواب پائے گا اور اس صدی چ اس بچے نے جتنے لوگوں نے دین سکھایا ہے گا انہیں سال او دے ودا لو او اگر بچہ 50 سال زندہ رہندا ہے تے دسو ایک کولوں سن کے 50 سال جنہیں دین دسیا ہے وہ تے 150 سال دا ثواب دا حصے دار بن گیا تم کہتے ہیں مدارس کرتے کیا ہے ہاں جی جتنے بیٹھے ہیں آج یہ باہر اتنا ہی مجمع ہے جتنا اندر ہے اندر کرسیاں تے بیٹھے ہیں تے باہر جڑ جڑ کے کھڑے ہیں اور انہوں نے انتظام جنہ کیتا سی ادو ود گیا اور اے ہن مینوں لگدا ہے کہ حافظ عبدالکریم صاحب نو ایتھے ہی آنا پینا کرنا ہے آل پاکستان ہی کانفرنس ہو جانی کہو انشاءاللہ یار سارے کہو نا انشاءاللہ نعرہ تکبیر میں مدنی صاحب واسطے ایک شارٹ کٹ کر دیتا ہے انجمن نداء الاسلام آل پاکستان ملک کائنات کی توفیق سے اگر مدنی آل پاکستان دے خوش نے اسی آدھے ماشاءاللہ یہ اجتماع جو ہے اب اللہ کا فضل ہے جڑے چادراں لے کے آئے نا میں نے یقین ہے اے فجر پڑھن دی نیت ہی بیٹھے ہیں ایک کرو سارے انتظام کر کے آئے اور ایک پہلی کانفرنس میں ویکھی ہے جدے چ مولوی ایڈے صبر نہ سٹیج تے بیٹھے یہ پتہ نہیں تاڑی کوئی دھمکی ہے یا تاڑا کوئی ہاتھ دا دیتا کام آیا میں بڑا خوش ہاں یہ اصل چنا گل میں پتہ کی کرن لگا ہے آندے اپنی ماج دا دودھ بندہ 100 کو تے پیندا ہے او مثال میں آج کھڈیاں چ نداء الاسلام چ پوری ہوندی ویکھی ہے کہ اے علماء کرام نو آندے جاندے سامدے نے تے اج مولویاں نے دا جلسہ سامیا
جتنے علماء نے نا یہ سارے نو سامدے نے نعرہ تکبیر عظمت نداء الاسلام مرکز نداء الاسلام تے ساڈا چن ناصر مدنی صاحب ماشاءاللہ ربانی صاحب اللہ برکت فرمائے فیض دنیا تے انہاں نے ہی پائے ہوئے نے پائے ہوئے نے پائے ہوئے نے دل جنہ نے حضور نال لائے ہوئے نے چلو میں ایک رائے دینا ہے اوہی بولن گے جنہ حضور نہ دل لائے نہیں بندیاں نے دل دیتے بھی ہوندے نے سجے کھبے لیندے چڑھ دے سمان زمین آسے پاسے دل دیتے ہوندے آج نداء السلام جو ویکھنا جتنے یہ میرے چاند مکھن کھڑیاں کے ہیں اور قصور سے الہاباد سے چونیاں سے جناب جی منڈی سمان والا اور جناب اعلیٰ جمبر پتو یہ دور دراز تو لوگ آئے نہیں ہنگن پر تو بھائی کرامت جار صاحب دن پنڈ وچوں بابا لیاقت سارے لبی میں آواز تو چیک کرنا ہے ماشاءاللہ لبی سلمان ربانی صاحب میں نو 500 دی سلامی پائی ہے یہ دی ساتھ صلح کرے نو 5 کروڑ دی سلامی پائے ویلو دعا بھی میں بڑی وڈی دیتی تو اگلے ہفتے بیاہ بھی ہے اللہ پاک دے اگلیاں منزلہ سان کرے ہاں اصل منزل تے 8 دن بعد شروع ہو رہی ہے ہونتے جلسیاں دے جاندہ نا شیر پنجاب صاحب نا یزدانی صاحب نا لرون یاسر بگری صاحب نا اور جنہیں دوست نے اے بگوی صاحب نو کہہ کرے گا آج میں نو کام میں بیٹھ جا اگلی کہے گی اتھے بے ہاں جی یہ اصل منزل اگلی ہے جنہیں میرے چاند آئے نے ذرا مل کے پیار نہ لبی تاڑی آواز مل کے پیار نہ حضور واسطے نکلنی چاہی دیئے اور سارے حضور دے نوکر جے اور جڑا جان بجھ کے قبلی والے واسطے نہ آواز چکے اللہ آپ کو برکت دے میرا چسیٹ ساکھ آیا ہے اللہ برکت دے ہاں اسماعیل دا بھائی اللہ برکت دے اللہ تعالی جزا دے جزاک اللہ بارک اللہ بار ماشاءاللہ میرے چان بہت زیادہ نے اللہ تعالی برکت دے میرے چان آئے اور سنے جے تاڑی آواز نکلی تے بار والا نو پتہ لگنا بھی اندر والے دے دل کدنا لبی میرا مجمع بار والا تے اندر والے نے لاما ہرون یاسر صاحب دے تے عبدالرشید صاحب دے تے خلیل صاحب دے تے زکریہ صاحب دے تے اور میرے چان عبداللطیف صاحب دے تے بلال تبسم صاحب دے تے حافظ سان لئی یزدانی کے سٹالے تے رحمت اللہ شاکر اے سارے دا اندر والا مجمع تے میرا بار والا میری عزت دے کاکھ رکھیا جائے ذرا آواز چکنی ہے تے یا اللہ جڑا جان کے تیرے نبی واسطے آواز نہ چکے فجر تو پہلے انہوں چکلا ہون میں ویکھنا نبی آواز نہیں ہوندی فیض دنیا تے انہاں نے ہی پائے ہوئے نے دل جنہ نے حضور نظور بار والے آواز چکو ہے اندر آواز بہت ہی ہوگی ہے بار والوں پتہ لگے اندر والوں بھی ایدو مجمع بہتا بار ہے فیض دنیا تے انہاں نے ہی پائے ہوئے نے دل جنہ نے حضور نے جلسے آج بھی نداء السلام نے 40 مان گوشت پکا کے کرائے ہوئے نے دل جنہ نے توحید نال لائے ہوئے نے تکبیر عظمت مصطفیٰ مرکز نداء الاسلام انجمن نداء الاسلام چند ناصر مدنی صاحب اور میں جملہ کہاں گا بڑا قیمتی ہے جتنے آئے جے بڑے وڈے جملے نے ہاں کتنا حکومتہ بدلیاں ہیں کنیاں سختیاں نے اس سختی ویچ 15واں جلسہ کرائے ہوئے نے ساریاں پابندیاں توڑ کے علماء بھی آئے ہوئے نے دل جنہ نے حضور نال لائے ہوئے نے بیوی بچے لے کے اج جلسے وچ آئے ہوئے نے دل جنہ نے قرآن نال لائے ہوئے نے
سارا کاروبار چھڑ کے آئے اور میں جملہ کہاں توجہ میرے وال ابھی وہ بچنا جی علامہ صاحب آنے والے جدے باپ نے جملہ کہاں توجہ میرے وال ذرا دھیان کرے آجے قلعہ لشمن سنگھ وچ لوگ ہمیں کہتے ہیں اللہ کے فضل سے میں جس شہر جاتا ہوں پولیس مجھے کہہ دیتی ہے میڈم کو کچھ نہیں کہنا یہ میرا کمال نہیں ہمارے اسلاف کا کمال ہے ہمارا علامہ بھی جہاں جاتا تھا ان کو بھی کہتے تھے ضیاء الحق کو کچھ نہیں کہنا یہ ہمارے اسلاف سے ہمیں ملا ہے اور سنیں قلعہ لشمن سنگھ وچ قلعہ لشمن سنگھ وچ ظہیر یزدانی بمباں دے نال جسم چھلی کرا کے حق سنائے ہوئے نے دل جنہاں نے حضور نال لائے ہوئے نے دل جنہاں نے حضور ساؤنڈ والا کدھر ہو یار آواز چوکے اللہ دا واسطہ ہی آواز چوک تھوڑی یار میں حیران آواز انہوں نے کھولن ہی نہیں دیا بندے بول بول تھک گئے نے آواز کھول ذرا ہاں جی آواز چوک میرا چان جنہیں میرے چان نے اللہ جاندا ہے بڑے محبت دے نال جویں نہ 40 من گوشت چکیا تے پھٹے ویلے ہو گئے کھڑیاں ویلا ہو گیا اتنا گوشت پکایا اللہ دی قسمیں ہمیں لوگ کی گلا کر دینے کہ جناب منگیائی چے جلسے نہیں ہوندے چلے ہو تسی 40 جلسیاں چے 40 من نہیں پکایا ہے نہ ایک کو جلسے 40 من پکا کے کیا وے ایک 40 من چھڑ کے 80 من بھی پکے گا کیونکہ ایک کملی والے دے دین دے چوکی داراں دا جلسہ ہے اور سارے ہاتھ کھڑے کر کے کہو انشاءاللہ ویکھو جنہ کھادا وہ نہیں بول گئے یہ پہلا جلسہ ہے حضرات کون کہتا ہے کھانا کھانے کے بعد لوگ دوڑ جاتے ہیں یہ قصور میں آ کر نداء الاسلام میں دیکھو کھانا کھانے کے بعد بھی بیٹھے ہیں یہ لوگ کہتے تھے بھی یہ نبی بچن دے نبی پترو اب ہون سون صحیح چلے ہمیں شکریہ مل کے حیض دنیا تے انہاں نے ہی پائے ہوئے نے دل جنہاں نے حضور نال لائے ہوئے نے ٹیکے بچے آنو زہر دے لگوائے ہوئے نے صدمے ایوی اونا لوگ کو اٹھائے ہوئے نے دل جنہاں نے توحید نال لائے ہوئے دانی صاحب دے پتر نو زہر دا ٹیکا لگ خنجر پیٹ ویچ اونا نے ہی کھائے ہوئے نے انداز اونا والے عبدالرؤف اپنائے ہوئے نے دل جنہاں نے حضور نال لائے ہوئے کھادے تے جناب انہوں نے حق سنائے اللہ تعالی آنا قبول فرمائے اور اس انداز تے بولے بڑے بڑے پرچے برداشت کیتے پرچے ملتان ویچ نظر بندی ملتان تو گجراں والے کرائے ہوئے نے اس صدمے بھی انہاں نے اٹھائے ہوئے نے دل جنہاں نے توحید نال لائے ہوئے اور اینیاں پابندیاں ویچ نعرے ختم نبوت دے لائے ہوئے نے دل جنہاں نے حضور نال لائے ہوئے نے نعرہ مارنا ختم نبوت دا اور ختم نبوت عظمت ختم نبوت اٹھ کے ذرا کھڑے ہو کے جس کو ختم نبوت سے پیار ہے جو ختم نبوت کے اوپر جان دینے کے لیے تیار ہے قادیانیوں لانتیوں تک آپ کی آواز جانی چاہیے عظمت ختم نبوت
عظمت ختم نبوت، شان ختم نبوت، عقیدہ ختم نبوت، مرزے پہ لعنت بے شمار، مرزے پہ لعنت، مرزے پہ لعنت، مرزے پہ لعنت، مرکز نداء الاسلام حافظ عبدالرؤف صاحب یزدانی، علماء اہل حدیث جان ناصر مدنی، نعرہ تکبیر، ناصر مدنی صاحب، نعرہ تکبیر، ناصر مدنی صاحب، شان مصطفیٰ۔ ہاتھ کھڑے کر کے پوری کھڑیاں میں یہ پیغام جائے ضلع قصور میں کہ یہ سن لیں، یہ نعرہ دنیا میں کوئی نہیں دبا سکتا۔ ہاں اس نعرے کی وجہ سے تم جیلیں دے سکتے ہو مگر محمد عربی کے نام کو نہیں مکا سکتے۔ یہ نعرہ مکن واسطے نہیں آیا، محمد دے دشمنان مکان واسطے آیا ہے۔ تاجدار ختم نبوت، ذرا آواز باہر نکلے بھی سارے سجے کھپے حضور دے نال محبت۔ تاجدار ختم نبوت، میں پکاروں زندہ باد، تم پکارو زندہ باد، شام پکارے زندہ باد، بر پکارے زندہ باد، بحر پکارے زندہ باد، قرآن پکارے زندہ باد، حدیث پکارے زندہ باد، نبی پکارے زندہ باد، ولی پکارے زندہ باد، عالم پکارے زندہ باد، نداء الاسلام پکارے زندہ باد۔ ہاتھ کھڑے کر کے تاجدار ختم نبوت، یہ حضور کے چوکیدار بیٹھے ہیں اور سن لیں، یہ جتنے لوگ کہتے ہیں جناب یہ جذبہ ختم ہو جائے گا، ہاں تمہارے ارادے ختم ہو جائیں گے، مصطفیٰ دا چنڈا لہراندہ رہے گا انشاءاللہ۔ ہاتھ کھڑے کر کے کہو انشاءاللہ۔ اور سن لو، بڑا قیمتی جملہ ہے، جو ختم نبوت کے نعرے کو دبائے گا اور جو دل میں کہے گا کہ یہ نعرہ لگاؤں اور میں جیل جاؤں گا، ڈر جائے گا۔ سن لیں، یہ ڈر بھی تمہیں دنیا میں بہت برباد کر دے گا۔ ہم ڈرنے والے نہیں ہیں، یہ تو وہ نبی کا نعرہ ہے جدی عزت اور عظمت تے پارا دین واسطے بلال کولیاں تے بولیا، خبیب سولی تے بولیا، تو نعرہ مصطفیٰ کا، حضور کا۔ اور 80 مولوی اللہ دی قسم اٹھا کے کہنے، کوئی مولوی نہیں ہو سکتا جڑا ختم نبوت تے پارا نہ دوے۔ کیوں؟ سانو عزت ہی ختم نبوت دی نیابت چ ملی ہے۔ جتنا مجمع علامہ رون یاسر بغوی صاحب کو کس نے ممبر پہ بٹھانا تھا اگر حضور آخری نبی نہ ہوتے؟ پھر تو نبی آنے تھے۔ یہ علماء نبیوں کے وارث ہیں۔ اور کتنے بچوں نے اس دفعہ 4 عالم دین 4 صدیوں کے لیے انہیں اسلام کے لیے پیش کیا نداء الاسلام، اور حفظ والے تو ان گنتی 35 بچیاں نے قرآن حفظ کیا۔ اور عرض کرنا چاہ رہا مسلمان بھائیوں، جدو امام الانبیاء دا کلمہ پڑھنے والوں، میرے مدنی کریم آقا نال پیار لے کے بیٹھنے والوں، مبر صادق نبی نال محبت دا اظہار کرنے والوں، عرض کرنا چاہ رہا ہوں، کون کہتا ہے کہ جناب یہ علماء نہ بھی ہوں تو ملک کا نظام چلے گا، اسلام کا نظام چلے گا؟ آؤ، کوئی کہتا ہے یہ علماء اکرام کو بولنا نہیں چاہیے، کوئی کہتا جی حکومت جانے تو انہوں دا کام جانے، مولویاں نو دین دسنا چاہیے، مرن جیون دے مسئلے دسنے چاہیے، رہن بہن دے مسئلے دسنے چاہیے۔ میں تینوں ایک جھلک وکھانا ہے، تینوں پتہ دس جاواں نداء الاسلام کتنا ضروری ہے تے شیخ الحدیث تے دین دے عالم کتنے ضروری نہیں۔ میں مدینے لے چلا ہوں، دو سرکار مدینہ نو ماننے والوں، میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والوں، حضرت امام مالک دا دور ہے تے جناب خلیفہ منصور دی حکومت ہے تے جعفر بن سلیمان مدینے دا گورنر ہے تے حضرت امام مالک بن انس 93 ہجری چ پیدا ہوئے تے 179 ہجری چ دنیا تو گئے تے گل سن لو ذرا دھیان دے نال، 40 سال بلا شرک تے غیر مسجد نبوی دے امام رہے نے۔ عرض کرنا چاہ رہا مسلمان بھائیو، مسجد نبوی دے امام رہے نے، مت کہا کرو کہ
कि ये हुक्मरान मस्जिदों के इमामों को क्यों पकड़ते हैं। ये तो शुरू से काम चला आ रहा है। हजरत इमाम मालिक दा दौर है ते फितना की चले आवे कि जबरी तलाक जनाब आला जायज है ते वजह की बनी है। एक लड़की खूबसूरत मदीने दे बाजार चो गुजरदी पई है ते जाफर बिन सुलेमान मदीने दा गवर्नर दी नजर पै गई ते कहंदा मैं इस लड़की नाल निकाह करना है। सुनो लोगो, अरबां दे खिलाफ बड़ियां बड़ियां गल्लां करदे जे, मगर सुनो जरा ध्यान नाल, अरबां दी नजर किसे लड़की ते औरत ते पवे ते ओह निकाह दा पैगाम देंदे ने ते साडे पाकिस्तान दे मुंडियां दी कुड़ी ते नजर पवे ए नंबर मंग के ते हाय दा मैसेज भेज देंदे ने ते जनाब पार्क दा एड्रेस भेज देंदे ने, व्हाट्सएप नंबर ते फेसबुक आईडी प्रोफाइल पिक्चर ते स्क्रीन सेवर ते वॉलपेपर ते बाजुआं ते नाम लिख लेंदे ने। तेरे ते अरबां च फर्क है। अरब निकाह दा कल्चर आम करदे ने, तू सुना दा कल्चर आम कीता है। अरबां निकाह आसान कीता है कि निकाह सिर्फ जनाबे आला मुंडे ने जाके करना है, नबी बेहूदा रस्मां तो बचना है। अरब ने ते कल्चर पेश कीता है कि निकाह दा पैगाम भेज दो। अरबी ये लड़की वेखो ते अपने घर चले जाओ, ये मुस्तफा दा फरमान है। बाहर खूबसूरत औरत देखो ते अपने घर फौरन चले जाओ। ये अरब दियां सिफतां मैं आम नहीं कर रहा, ये अल्लाह रसूल ने दसियां ने। अरब च अज भी कल्चर है। उस बादशाह ने की किया वे कि लड़की नूं पैगाम दवो, निकाह दाओ। CID लभन तुर पई। साडे मुल्क च CID नूं सिर्फ मौलवी लभदे ने, ना सियासतदान लभदे ने, ना ठग लभदे, ना चोर लभदे ने। मौलवी जुमे च 5 मिनट स्पीकर चलाए, उस वेले अंदर जाए, जेल दा तवाफ करके आए ते सियासतदान बस अल्लाह जानदा वे जो मर्जी करे, उन्हां नूं कोई पुछण वाला नहीं। मैनू बंदे आंदे ने जी इन्हां नूं तरमीम कर दित्ती, इस्तिसना देता है, शरीयत की आंदी है। मैं कह मौलवीओ अल्लाह दा वास्ता चुप कर जाओ, कहंदे जी तरमीम होई इस्तिसना दे दो। मैं कहा देन दवो, तुसीं नहीं आंदे भी अल्लाह सानू बिना हिसाब तो जन्नत दे। जे ओह कह दे तुसीं जन्नत च बिना हिसाब तो रहना चाहंदे, तुहानू हुंदा की है भी जे मौलवी हजरात सारे अल्लाह कोलों जन्नत बिना हिसाब मंगन दे ते जे कैद आजम दी जन्नत पाकिस्तान विच ए सियासतदान बिना हिसाब रहना चाहंदे ते रहन दो, अगे केड़ी लभनी है। हजरात जेड़े कहंदे ने जी इन्हां नूं इस्तिसना दे दो, मैं ते कहना सारियां नूं मिले। मलक अहमद खान साहब स्पीकर ते जनाब जी उन्हां नूं भी मिले ते मलक रशीद साहब वजीर उन्हां नूं भी मिले। मैं कहना साडियां दा नक वगदा है, खुडियां भी इस गंगा च नहावे कि आओ जे सदर नूं मिल सकदा है ते साडी हफजत करीम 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 नहीं नहीं की गल की है, वो बंदे नहीं, वो इंसान नहीं। फिर राणा इकबाल साहब वजीर कानून उन्होंने भी मिले ते राणा सनाउल्लाह साहब साडे मुल्क के अजीम जनाब साबिक वजीर दाखिला रहे, उन्होंने भी मिले। पूरे मुल्क नूं दे दो, सिर्फ मौलवियां नूं इस्तिसना ना दवो, मौलवी फड़ के अंदर दवो। जदों तुहाडे जनाजे किसे पढ़ाउणे ही नहीं, तुसीं है ही बख्शे जे, तुहानूं लोड़ की मौलवी की उच्ची बोलो इस्तिसना जो मिल जाए तो जो पूछना ही नहीं किसे। हाँ पूछना तो सिर्फ इस्लाम ने है ना कि आ कुर्ता कित्थों पाया है। उच्ची बोलो यार, तवज्जो यार प्लीज यार, गल बड़ी सोहनी सी यार प्लीज। मैं मसा बंदे घेरे ने हजरात, जिन्ने मजमे च लोग बैठे इसे तरह अमीर उल मोमिनीन हजरत फरूक आजम दा दौर है। एक बत्तू बकरियां चलान वाला एंड तो उठिया ते चरांदा बकरियां ही आया है ते आंदा जी अमीर उल मोमिनीन हनेर पै गया है। उन्हें आखा कादा हनेर है, उमर दे दौर च ते सवेर ही सवेर है, हनेर कादा है। कहन लग्या कोई लुट्टी पै गई, कोई डाका बजा, कोई चोरी हो गई है, किसी ने मारे ही ज्यादती की किसे। उन्हें कहा जी कुछ नहीं, हनेर हो गया है। उन्हें कहा इन्नी दुनिया नूं कुर्ते लगे ते एक ते तानू किथों दो लभ गए, तुसी आ पूरा ही सूट पा के बैठे जी। उन्हें कहा ये नहीं कहा कि CID वाले हो वाच लिस्ट ना पाओ, घर जाके फड़ लिया है।
انہوں نے کیا ہاں جی آپ بلوچ صاحب آگے ماشاءاللہ ویلکم گوڈ بھائی گوڈ ہاں ہاں میرا یار اللہ کی قسمیں کمال ہے اوے حضرات گل سنو کتنا مجمع بیٹھا ہے سجے کھبے حضرت امیر المومنین سیدنا فاروق اعظم نے اے نہیں کیا اے دا واچ لسٹ نہ پاؤ اے تے 5 سال پرچے کراؤ اے دی جرت کیویں پئی مینوں پوچھن دی کہ عمر نے تو کرتے کتھوں پائے اے ہوئی ساڈی سزا ہے علماء کرام اے ہی کہندے انج نہ کرو حضور دی گل منو ساڈے نال انہاں دا جھگڑا ہی ہے اسی صرف دستے ہاں اور میں جملہ کہاں گا نداء الاسلام کی تاریخ ہے ایک جلسہ دکھاؤ جو انہوں نے سڑک بلاک کر کے احتجاج کیا ہو یہ صرف زبان سے جمہوری حق استعمال کرتے ہیں ہم کسی کے ساتھ سڑک پہ جا کے کوئی درنا نہیں دیتے ہاں توجہ میرے وال جننے تسی بیٹھے جے اور بولو اینا مجمع کھڑا ہے حضرت عمر کہہ سکتے ہیں انہوں 5 پرچیاں ہی پا دو اور نہیں پوندے تانوں بولو وہ کہہ سکتے ہیں نا حضرت صاحب 22 لاکھ مربع میل دا حکمران کہہ سکتے ہیں کیوں اسماعیل تیق صاحب ربانی صاحب سارے آصف صاحب کہہ سکتے سی اوے بولو انہاں نوں کسی نے ڈکنا سی پر انہاں نے نہیں سی کہنا عمر ووٹ لے کے نہیں آیا عمر تقوی لے کے آیا ووٹ تے تقوی چ فرق ہے نا ہاں جی توجہ میرے سے قبل شیخ المحدثین محدث اثر شیخ الحدیث بالتفسیر بقیت السلف جناب اسلاف کے جنازے پڑھانے والی شخصیت امام الجنائز جنہوں نے اس دور کے محدثین کے جنازے پڑھائے شیخ مسعود عالم صاحب سنیں وہ ادھر حدیث پہ درس دے رہے تھے میں ان کے بارے ایک جملہ کہوں گا آپ کو نہیں پتا کہ آپ نے کن کو بیٹھ کے سنا ہے یہ وہ لوگ ہیں جو اپنی ہر حرکت و سکنات صحابہ کو دیکھ کر کرتے ہیں وہ حضرت امیر المومنین سیدنا فاروق اعظم نے نہیں کیا کہ ادھا نہ پاؤ کہنے ادھا جواب میرا بیٹا دوے بیٹے نے کھڑے ہو کے کیا کہ میرے بابا نے میرے حصے دا کرتا لیا تے پورا سوٹ بنیا ہے اس کا مطلب ہے صحابہ کے دور میں امیر المومنین کو بھی استثناء حاصل اور ساڑھے ملک چی استثناء حاصل اور میں کہنا بالکل ہونا چاہیے صرف نہیں ہونا چاہیے تھا ڈاکٹر عبدالقدیر نو نہیں ہونا چاہیے تھا باقی سب نو ہونا چاہیے ڈاکٹر عبدالقدیر بیچارہ پھٹ پاتا دے بیگے قبران چلے گئے اس ملک میں ہوا کیا ہے عرض کرنا چاہ رہے ہیں لفظ بڑا وڈا سنیا جیتے آن دے نال میرے یار ہرون یاسر بگوی صاحب نے شیر پنجاب نو استثناء نہیں دیتا کڈی وڈی گل میں سمجھا دیتی ہے طریقے نال انہاں کہا جی جلسہ تہاڈا میزبان تسی اگوں بالتی تے پنجی تیل پاتا بلال تبسم نے میرا یار ہے اللہ عمر سے برکت فرمائے لوگوں توجہ میرے وال لوگ کہندے نے علماء دی ضرورت کوئی نہیں گئی آؤ میں آج کھڑیاں چے دس جانا میں علماء حق بول دینے کیوں بول دینے میں دلیل دین لگائی اگر علماء کرام نہیں بولن گئے تے سنو اقاف دی مسجد کدی ربانی صاحب کو نہیں جانی سی میرے بھائی عبدالرشید راشد صاحب کڈی وڈی مسجد امام نے اور سارے علماء کرام آج سٹیج کی زینت ہے سن لیں یہ سارے علماء اگر حق کی آواز لگائیں گے پھر دنیا والے تمہارے قریب نہیں آئیں گے کیونکہ حق کڑوا ہوتا ہے حضرت امام مالک دا دور ہے سنو میرے بچوں لڑکی خوبصورت دیکھو نکاح دا پیغام بھیج دو وہ دی زندگی برباد نہ کرو انہوں اپنا جیون ساتھی بناؤ وہ دی عزت نو اپنی عزت بنا لو نکاح دا پیغام بھیجنا گناہ نہیں گاؤ انہیں نکاح دا پیغام بھیجے آؤ جنسیاں والے لب کے آئے انہاں کیا جی ہوتے شادی شدہ ہے ان حکمران سی آندہ شادی شدہ تے کی ہویا ہے انہوں کو وہ طلاق لوے انہاں کیا جناب وہ آندھی ہیں میں سخی ہیں مینو طلاق لین دی لوڑ کوئی نہیں انہاں کیا دے بندے نو کو وہ طلاق دوے بندہ آندہ تاڑے مگر لگ کے کھانا خراب کر لاؤ میں بھی ایڈی چنگی بیوی نہیں چھڑنا چاہتا ہوں انہاں کیا جناب بندہ میاں بیوی راضی تے کی کرے گا قاضی ان قاضی خود ہو آپے انہیں کیا لے میں کر لینا ہے دالاج انہیں کیا جبری طلاق لو انہیں کیا جناب 50,000
1000 والے مولوی لبنے پین گے. کنے ہزار والے 5000 والے مولوی لبنے پین گے. انہاں کہا جی کتھوں لبی؟ انہاں کہا لب جان گے. جو 5000 کہو گے لب جان گے. انہاں کہا لب لینے. انہاں کہا ہاں بھئی. انہاں کہا لب گئے نے. انہاں کہا فتوہ لو. انہاں کہا جبری طلاق جائز. انہاں کہا جی دے دیتا فتوہ. انہاں فتوہ لکھ لیا. انہاں کہا جناب مدینے دے لوگ نہیں من دے. آندے مولوی وڈا لبو لاما انسان لئی ظہیر ورگا جڑا جرنل تو بھی نہیں ڈردا. لبو کوئی جدا فتوہ چلے پورے مدینے. انہاں کیا بھی مولوی در وڈا کیڑا لبی ہے. حضرات انہاں دی نظر مسجد نبوی شریف تے گئی. وقت دا امام مالک حدیث پڑھان والا ہے. ساڈی مسجد نبی دے میناراں تے نظر جا کے بھی دو چ پانی نہیں چھڑ دی. ساڈی مسجد نبی دے مینارہ تے نظر پے کے بھی سچی گل. کئی قسمیں اللہ معاف کرے. کئی مسجد نبی چ بہ کے جھوٹ ماری ہوندی. جھوٹ ماری مسجد کھانے کا کئی قسمیں میں ویکھیا بندے نوں تہاڈے حاجی نوں بالکل حرم دے قریب جگہ دتی. اوے بولو کئی قسمیں کئی تو او بیچارے نوں جدوں پوچھدے آندے میری لتاں رہ گئیاں. پھر انہوں ثواب سناؤندے جننے قدم چل کے آئیے انہاں ہی ثواب ہے. پھر انہوں نیکی بھی سناؤندے. اللہ اینا مجمع ہے. اور سنو جتنا مجمع کملی والے دا چوکیدار ہے. کہن لگے جناب وڈی مسجد ہے مسجد نبوی. او دے امام کولوں فتوی لبے تے گل بندی ہے. پروفیسر سینیٹر ساجد میر صاحب یہ حکومت کے مولوی نہیں تھے. تانوں آئیے قدر جان تو بعد جدو حقوق نسواں ایکٹ پاس ہویا تے جناب شہباز شریف صاحب اس ٹائم سی ایم پنجاب سے وزیر اعلیٰ تھے. اور پروفیسر ساجد میر اس حکومت کے جناب جی 35 سال اتحادی رہے. کون کہتا ہے کہ ساجد میر نے جماعت کو بیچا ہے؟ سنیں ذرا جملہ بڑا قیمتی. ہم مرنے کے بعد بھی ان کو اپنا امیر مانتے ہیں. یہ جملہ بڑا قیمتی ہے. ان کی امارت میں آج جناب پوری جماعت نے بڑا کچھ سیکھا ہے. ساجد میر صاحب کو وزیر اعظم پاکستان میاں محمد شہباز شریف صاحب نے کہا کہ جناب آپ تو ہمارے اتحادی ہیں. آپ کن کے ساتھ ہیں؟ کہتے ہیں لوگوں سن لو ناصر مدنی میری مثال دے گا میرے دنیا کے جانے کے بعد کہ ساجد میر کیسا انسان تھا. کہتے ہیں شہباز شریف صاحب نہ میں آپ کے ساتھ ہوں نہ میں اپوزیشن کے ساتھ ہوں. میں رب کے قرآن کے ساتھ ہوں. محمد کے فرمان. اب بتاؤ یہ قرآن و سنت والے یہ کتاب و سنت والے جماعتوں سے نہیں کھڑے ہوتے. جب بھی کھڑے ہوتے ہیں اللہ کے قرآن کے ساتھ کھڑے ہوتے ہیں مصطفیٰ کے فرمان کے ساتھ کھڑے ہوتے ہیں. ایک بندہ نعرہ مارے پروفیسر ساجد میر صاحب کا کہ ان کو خراج تحسین علامہ پروفیسر ساجد میر صاحب. علامہ پروفیسر ساجد میر صاحب. اسٹیج سے زندہ باد کی آواز نہیں آئی کہ 57 یار میر صاحب لی نعرہ بچا ہے. جدو دنیا تو چلے جن ادوں تے کوئی دل کھول لو. دوبارہ میں نعرہ ماروں گا خدمات پروفیسر ساجد میر صاحب جو اسلام کے لیے خدمات کے گئے. ختم نبوت کے لیے قاضی فائز عیسیٰ کے سامنے ریٹ پیش کی. یہ سٹیج پہ آپ دوبارہ بولیں گے. مولانا فضل الرحمان صاحب پیش ہوئے قاضی فائز عیسیٰ کی عدالت میں تو انہوں نے کہا جناب فضل الرحمان صاحب آپ نہیں ریٹ دائر کریں. اور فضل الرحمان بہت زیرک اور بڑا دور اندیس مدبر سیاستدان مفتی محمود کا بیٹا ہے. انہوں نے کہا یہ جج مجھے چکمہ دینا چاہتا ہے کہ ٹائم ضائع ہو. کہنے جی پروفیسر ساجد میر صاحب کے جو دلائل ہیں وہ میرے دلائل ہیں. ان کی جو ریٹ ہے وہ میری ریٹ ہے. آپ ختم نبوت پہ فیصلہ کرے. دنیا والوں ہمارے امیر کی ریٹ پہ ختم نبوت کا فیصلہ ہوا. حافظ عبد الکریم صاحب ساتھ تھے. قیامت تک یہ ختم نبوت کا قانون جو پاکستان میں محفوظ ہوا ہے ڈنڈی نہیں بجی. یہ ساجد میر صاحب کی خدمات ہیں. ہم ان کو آج سلام کہتے ہیں. میں کہوں گا ساجد میر تیرے اس کارنامے کو تم نے کہنا سلام ہے سلام ہے. پروفیسر ساجد میر ختم نبوت کی خدمت میں تیرے
اس کارنامے کو ہاتھ کھڑے کر کے کہو سلام ہے۔ اب بتاؤ قبر میں ان کو کتنا اجر ملا ہوگا ختم نبوت کی وکالت کرنے کا۔ ربانی صاحب نے لقمہ دیا، کتنا پیارا کہتے ہیں جب یہ باجوہ آیا تھا سب سے پہلے انہوں نے کہا تھا مجھے شک ہے، آج وہ شک دنیا کو پتہ چل گیا کتنا سچ ثابت ہوا ہے۔ یہ وہ مرد کلندر، پھر پہلا موقع حضرت پاکستان میں کہ کسی جنرل کو صفائی دینی پڑے، پہلا موقع پاکستان میں۔ جیسے میں نے مولویوں کو کہا نا بھی آج تسی بھی صفائی دے دو، آج سارے اسٹیج تے بولے اور قسمیں یہ سارے معترف ہیں اس بات کے، ہاتھ کھڑے کر کے آج وعدہ کریں اسلام کے لیے جہاں موقع ملا کام کرو گے، نداء الاسلام کے ساتھ چلو گے، نداء الاسلام کے ساتھ چلو گے۔ جڑے والے جناب عرض کرنا چاہ رہے ہیں چند منٹ میرے نے آلہ میں نو کھلا ٹائم ملے آئی، مگر میں اپنے ساتھی علماء دا خیال کرنا ہے، میں حافظ آباد پہنچنا ہے، یوتھ فورس کی بہت بڑی ڈویژنل کانفرنس ہے اور میں لاہور بھی ایک جلسے سے خطاب کرنا ہے، اور نہ میں نو کیا تاڑا کھلا ٹائم پر میرے ساتھی علماء سٹیج تے بیٹھے نہیں، میں جملہ کمانگا لفظ سننے والا ہے۔ حضرت امام مالک دے کول کل پہنچ گئی، جناب فتوہ چاہی دائے، انہاں کہا جی فتوہ کا دائے جی جبری طلاق چاہی دی، جبری طلاق دے حق چے تاڑا فتوہ چاہی داوے۔ عزیزان من اونا سمجھے عزیز بادشاہی مسجد دا مولوی ہے، ہونا سمجھے عزیز فتوہ لب جائے گا، پر انہوں نے پتہ نہیں گا اے پروٹوکول لین والا نہیں، اے دنیا دیتے جناب پروٹوکول لین والا نہیں، شگرداں چے بیٹھے نہیں تے اکھاں چوان سونے تے شگرد پوچھ دینے استاد جی خیر ہے، آج حدیث پڑھان دیاں رو رہے جے کہندے نے ساری عمر مصطفیٰ دے دین تے عزت کمائیے، حدیث رسول سنا کے عزت کمائیے، ساری زندگی روٹیاں کھا دیاں نے، قربانی دا ویلا قریب آ گیا ہے، جدو اتنی بات ہوئی ہے شگرداں پوچھیا جی خیر ہے، کہندے سویرے جمعے چک فتوہ دینا میں خودی قیمت بھی چکانی پینی ہے۔ شگرداں نے اپنے جمعے چھڑ دیتے، شگرداں نے اپنے سفر موقوف کر دیتے، شگرداں نے اپنے جناب اعلیٰ ارادے مطرح چھڑ دیتے تے فوراں کدھر طور پہ کہ سویرے جمعہ استاد دے پیچھے پڑھنا میں تے مسجد نبی بھری پڑھی ہے تے سی اے ڈی بھی بڑی بیٹھی ہے تے حکمران دے نمائندے بھی بڑے بیٹھے نہیں، جویں ایتھے بڑی سی اے ڈی بیٹھی ہے کہ آج مولویاں نے کہنا کی ہے حضرت امام مالک دا دور ہے، سنو ذرا کھڑیاں دے باسی ہو، امام مالک دا دور ہے تے سامنے کھڑے نہیں، خطبہ جی انتظار اندر نہیں، لوگ انج سمجھ دے نہیں، آج جویں عید دا خطبہ وے بڑی خوشی دا عالم ہے کہ آج پتہ نہیں امام صاحب نے کی خطبہ دینا ہے، جڑے شگرد بھی بیٹھے ہوئے نہیں تے مسجد نبی بھری پئی ہے، جویں کھڑیاں چاج لوگ پوچھ دے پے نہیں یار اینے بندے کدھر نو جا رہے نہیں، کدھر نو جا رہے نہیں، وہ کہندے جی نداء الاسلام دے مدرسے دی طرف جا رہے نہیں، اسلام دی پکار سنن واسطے جا رہے نہیں، توحید دی پکار سن جا رہے نہیں، سنت دی پکار سن واسطے جا رہے نہیں، قرآن دی پکار سن جا رہے نہیں، اے علماء کرام نو سن جا رہے نہیں، محمد عربی دے چوکیداراں نو سن جا رہے نہیں۔ جدو امام مالک نے خطبہ شروع کیتا ہے ہر کن مولا جی امام مالک دی طرف نہیں، مسجد نبی دا منبر آؤ تے جناب امام مالک خطبہ شروع کر دیتا ہے، کہندے لوگوں گواہ رہنا میں آج فتوہ جاری کرنا میں کہ اسلام دے اندر نبیان دے سردار نے، آمنہ دے لال نے، فاطمہ دے بابا، حسنین دے نانا جان نے نہ جی جبری طلاق نو حرام کے آوے، کوئی جبری طلاق نہ لوے، جبری طلاق نہ دواوے، فرمایا حرام ہے حرام ہے حرام ہے۔ کل سی اے ڈی نے حکمران تک بچا دیتے، پھر حق سنان دی قیمت چکانی پیندی ہے، حق سنان دی قیمت چکانی پیندی ہے، حق دا توڑ کوئی نہیں ہوندا، حق دا توڑ نہیں، پھر قلعہ لشمن سنگھ جے بم چلوانا پیندا ہے، کیونکہ نہ لاما دیاں کتاباں دا جواب، نہ لاما دی بات دا جواب،
نہ لاما دے دوستا بات دا توڑ آؤ میں جملہ کما ذرا سننے والا ہے حق دا توڑ کوئی نہیں حق دا توڑ کوئی نہیں ساڑھے ملک دی نیب نے سر تو پیرا تک زور لایا ساجد میر صاحب دی کرپشن لبن واسطے پرویز مشرف نے زور لایا او دیاں ابیاں بھی زور لایا او دیاں پترہ بھی زور لایا او دیاں چمچیاں بھی زور لایا ساجد میر صاحب دی کرپشن نہ لبی 35 سال حکومت نہ رہے کوئی کسے کولوں بیڑا ٹکے داؤ نہ جی رشوت نہیں حاصل کی تھی اور لوگوں میں جملہ کہاں گا مرکزی جمعیت امیر تقوی دی بنیاد تے من دیئے سانو مولویاں نو مینا دین دے جے ہے جی تسی تا حیات امیر من دے جے 50-60 مسئلے قرآن دے سنا کے دنیا تو گیا ہے اسی امیر کیوں نہ منیے جنہیں قرآن نال بھی وفا کیتی ہے اسلام نال بھی وفا کیتی ہے جماعت نال بھی وفا کیتی ہے حضرات مسلمان بھائیو میرے لاگے میرا یار کرامن کاتبین دی سورج جلسے دے اندر بلال تبسم صاحب اللہ عمر چاہتے بیٹھ کے 2 منٹ گفتگو سن لاؤ اللہ تیری حاضری قبول فرمائے اللہ تیرا آنا قبول فرمائے واقعہ ایک ہی ہے سامنے بیان کرنا میں اور میں اجازت چاہنی ہے امام مالک دا خطبہ پوری مسجد نبی جو باہر نکلے آؤ تے ہر بچے دی زبان تے چلے گیا کہ جبری طلاق حرام ہے عزیزاں نے پھر او دا حق دی قیمت کی چکانی پئی او جڑے آندے نے جی مولویاں نو کی لوڑے حق سنان دی جتھے انہیں مولوی ہوتے سارے انج دے ہون نہیں اللہ اپنے بندیاں دی زبان چو حق واندا ہے امام مالک دا فتویٰ جاری ہویا حاکم وقت نے امام مالک دا چہرہ سائی نال سیاہ کراتا گدے تے بٹھایا مدینے دے اندر جدو امام مالک نکلے حضرت مالک بن انس اپنے چہرے تو سائی پران کر لئی تے کہ دینے لوگوں اسیان لو میں مالک بین انساؤں میں نبی دے مسلح دا چوکی دار ہوں 14 ڈھنگ بچوان دے کھا کے حدیث نو کدی ویچنی چھڑے آزی میں معدب رسول ہوں میں پیغمبر دی حدیث دا معدب ہوں آج گواہی دے آجے منو سیان لو کہ حاکم وقت دے سامنے حضرت امام مالک مسجد نبی دا امام حاکم وقت دے نوکری نال نہیں کھڑا ہویا پیغمبر دی حدیث نال کھڑا ہو گیا ہے حدیث رسول دے نال کھڑا ہو گیا ہے حضرت امام مالک حدیث رسول دے نال کھڑے ہو گئے میرا سوال بندہ وے اگر امام مالک اس دور اندر حاکم وقت اگے حق دا فتوہ نہ اعلان کر دے مفتی تقی عثمانی صاحب اگر آج فتوہ نہ دیں دے کسی نے مفتی نہیں مننا سی ساڑی جماعت دے مفتی اعظم صاحب نو بھی یہ فتوہ جاری کر دینا چاہیے تاریخ چینے گندے نہ ہو کہ اگلے سالاں چ تاریخ تانو گندے لفظاں نال یاد کرے فتوہ جاری کر دو کہ استثناء بالکل غیر شرعی ہے جویں مفتی تقی عثمانی دا نام میں لے رہا میں ایویں جناب میرے تو پہلے شیخ مسعود عالم صاحب فرما رہے جی کہ حکومت ہوئے اسی حق کہنا میں حکومت نہ ہوئے عوام ہوئے اسا حق کہنا میرا کلیجہ مگر ٹھردہ پیازی کہ شیخ صاحب اللہ تانو صحت والی ایمان والی زندگی دے وے حق آج بھی جامعہ سلفیہ دے وچوں میرا پرچار ہوندا پیا ہے اور میں تانوں بھی کمانگا ہر عالم نو اپنی زبان تو یہ جملہ کہہ دینا چاہیے استثناء اسلام دے اندر کسی نو بھی حق حاصل نہیں میرے نبی نے فرمایا جے کسے میرے کو بدلہ لینا تے میں حاضر ہوں جے کسے لینا دینا تے میں حاضر ہوں جدو مصطفیٰ کریم نے اپنی ذات نو صحابہ دے سامنے پیش کیتا ہے فرمایا لو ان فاطمہ بنت محمد اگر میری بیٹی فاطمہ بھی کوئی غلط کام دا مرتکب ہوندی میں انہوں بھی سزا دیندا ہوں سوال پیدا ہو گیا ہے جس نبی نے اپنی بیٹی نو استثناء نے دیتا ہو اس نبی دے منن والے آج استثناء دیاں باتاں کر دینے جی انہوں بھی استثناء آ میں تینوں ایک جملہ کہاں تینوں پلے بن لاؤ حضرت امام مالک سامنے کھڑے نہیں تے کہندے لوگوں جبری طلاق حرام ہے حدیث سنان واسطے جرت دی بھی لوڑ ہے حدیث سنان واسطے جیل جانا بھی پیندا ہے حدیث سنان واسطے لوگاں کولوں گلاں بھی سننیاں پیندیاں نے اور میں جملہ کہاں گا افضل
जहाद हक हुक्मरान दे सामने कहना ही अफजल जहाद है। जदों हक दी बात आ जाए फिर बच्चे नहीं देखने, खानदान नहीं वेखना, बरादरी नहीं वेखनी, फिर हक दा साथ देना में, फिर हक वास्ते बोलना में। जदों इमाम मालिक ने इन्नी बात कर दी है, लोगों मदीने च क्या लोगों गवाही देना, मैं हुकूमत दी नौकरी नहीं की, मैं हदीस दी नौकरी की है, मैं मुस्तफा दे नाल खड़ा होया है। अज किन्नियां सस्सां ने जड़ियां घरां च जबरी तलाक दवा रहियां, पुत्र या इनू रख ला या मैनू रख लाओ। हालां पुत्र अपनी बीवी नाल बिल्कुल ठीक वास्ता पिया वे। किन्ने बाप ने जड़े जबरी तलाक दवा रहे ने, किन्ने भरा ने जड़े जबरी तलाक दवा रहे ने, किन्ने देवर ने जड़े वड्डे भरावां नू मजबूर कर दे या इनू रख ला या सानू रख लाओ। किन्नियां भैणां ने जड़ियां तलाकां जबरदस्ती दवा रहियां ने या इनू रख ला या सानू रख लाओ। बंदे मजबूर होकर तलाकां दे रहे ने। अज मैं खुडियां च एक गल कराऊं और फिर मैं इजाजत चाहां। किन्ने मुसलमान ने जड़े तलाकां दे के हदीस छड्डी फिरदे ने, तलाकां छड़े के नबी दीन छड्डी फिरदे ने, तलाकां दे के कलमा छड्डी फिरदे ने, तलाकां दे के कलमे दी अहमियत छड्डी फिरदे ने, तलाकां दे के कुरान छड्डी फिरदे। तुसीं कहोगे दलील, मैं दलील देन लगा है। बंदे आंदे ने ओ गंदी सी ते मैं छड़ दित्ती है ते शरीयत आंदी है। आ जिहड़ा निदाउल सलाम च कुरान पढ़ाया जांदा है, चार गवाह पेश कर तेरी औरत गंदी है। चार गवाह केड़े पेश करने? जेड़े उस कमरे च मौजूद ने, जिन्हां ने ज़िना हुंदा वेखिया वे, तेरे हक ते डाका वजदा वेखिया वे। लिया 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 बकवास करनी खुडियां च बड़ी तेनू आउंदी है, बकवास करनी पाकिस्तान च तेनू बड़ी आउंदी है। जिदी मर्जी धी नू गंदा कह लवें, जिदी मर्जी इज्जत नू गंदा कह लें। शरीयत दुनिया च खैर खाए पूरी इंसानियत दी। चार गवाह मंगे ने, चार गवाह भी उस कमरे च मौजूद होवन। ये भी नहीं मंगे कि दुध च पानी पाउण वाला ना होवे। शरीयत ने गवाह मंगे ने ठगी मारन वाला ना होवे, जुल्म करन वाला ना होवे, बेनादी झूठ बोलन वाला ना होवे। तकवे वाले परहेजगार चार गवाह होण, फिर उहदे ते हद लगदी है। मैनू बतला बतलाओ ना जी। लड़की उठ के खामद नू कहंदी है ये ते गंदा सी, लुच्चा सी, मैं तद छड्डिया है। ये तेरे अपने रवैये बदलने पैने ने। ए शरीयत मुहम्मद मुस्तफा दी इस्लाम दी पुकार ले जाओ। खुदा राव तलाक देन लग्या हजार बार सोचिया कर। कई बंदे मैं वेखिया जलील कर देने, सारा टब्बर लड़की नू कुटन लग पैंदा है। हाय ओ जनाब जी, मां बाप ने तेरे नाल कार च बिठाई सी कली, अतमाद करके के मैं इंसानां दे हवाले धी करन लगा वे। ओनू नहीं पता सी अगे भेड़िए बगियाड़ ने। ताडा कम खुड़ियां च नहीं, ताडा कम ते जंगलां विच। तुसी अज जलील कर दिता औरत जात नू। आंदे निकल हुणे अंधेरे च निकल, धक्का मार के घरों बाहर कर देंदे। निकल जा मेरे घरों, मेरा घर दफा जा, छड़ जाओ। ओ जदों बनाजी तलाक दे के 6 बच्चे जम्मे आवन ते बाप मरे आवे, भरावां दे बूहियां ते किवें धी जाके रुलेगी। इत्थे मैं एक जुमला कवांगा, हाथ जोड़ांगा ना बुजुर्गां अगे। मेरी 4 बेटियां ते 1 बेटा है ते मैं अपनी नबी सुन लो ध्यान नाल। ए परियां च जाना है, बड़ियां सुलह कराना है। मैं अपनी नीयत बनाई है, 4 प्लाट लै होए ने अपनियां धीआं लई ते मैं आख्या अल्लाह मैनू मोहलत देवी, मैं मकान बना के दुनिया तो जावां ते चाबी फड़ावां अपनियां धीआं नू। जदों कार च डोले पावां ते नाल मकान दी चाबी देवां। सोना घट पा लांगा, मैं फर्नीचर घट दे लांगा धीआं नू, पर छत दी चाबी जरूर देवांगा। लै धीए तेनू कोई कह ही न सके निकल मेरे घरों। 6 बच्चे जम के भी तुसी औरतां नू जलील कर दिता। 8 बच्चे जमा के वेख्या निकल मेरे घरों। औरत नहीं कोई टिश्यू हो गया है। ओ लोकां दियां जद उजड़न दियां टुर जांदियां ने पेके, मैं उजड़े किस पासे जावां, सौरे रहना पेके। बुजुर्गो ताडे नाल धीआं वसदियां जिदन बाप अखां मीट गया, भरावां नू पुछ के आउणा पैंदा किदन आईए तेरे घर। कसमे बाप होवे ते धीआं अपनी मर्जी नाल आउंदियां ने। जिन्ने मेरे बुजुर्ग बैठे ने अपनियां घरां दे निजाम सिद्धे कर लो। नजायज तलाक ना देना। तलाक बनी इस काम लिए कि जे नहीं रह पाया ते अपने
اپنے کام نوں لگ پو وہ اپنی زندگی شروع کرے تسی اپنی شروع کرو پر ایتھے آندے نے جے او ملیا تے اساں نہیں ملنا طلاق دے کے آندے جے او تانوں ملے تے اساں نہیں آونا وہ آندے تسی ملے تے اساں نہیں آونا شیخ الحدیث و تفسیر امام المحدثین پاکستان میں شیخ الحدیثاں دے وے استاد حافظ عبد المنان نور پوری رحمت اللہ علیہ بیٹی نو طلاق ہو گئی علماء جان دے نے کڈی وڈی ہستی دا نام لیا ہے بیٹی نو طلاق ہو گئی جان دے جے جدو تیاں اجڑن ماپیاں دیاں نینداں مک جاندیاں نے ماپیاں نو شوگراں ہو جاندیاں نے تی نو طلاق ہو گئی وقت دا ولی اللہ انسان تے شیخ الحدیث تے بڑا بڑا مٹیا ہویا انسان تے کسے نے کان چان کے کیا جی تاڑا سابق جوائی بیمار ہے او لوگو سابق جوائی بیمار تیرے میرے ورگے ہوندے تے کہندے مرے مگروں لتھے اسے واہ والا انو سلاواں دنیا تے ملنی آنے پر ویرو وقت دا امام ہے کار چلے گئے اپنے سابق جوائی دے تے بوا کھڑکایا اندروں نکلے جوائی ویکھ کے رون لگ پیا حضرت تاڑا جگرہ کڈا وڈا ہے تاڑا کلیجہ کڈا وڈا ہے تاڑا حوصلہ کڈا وڈا ہے کہندے نے کی وجہ ہے کہندے جی میں تاڑی بیٹی نو طلاق دیتی تے تسی میرا پتہ لین آگے کہندے نے بیٹا صرف تیرے نال جوائی تے سسر والا رشتہ مکہ ہے نہ کلمے والا مکہ ہے تے نہ شگرد والا یہ میرے سے پہلے شیخ مسعود صاحب حدیث پڑھا رہے یہ شیخ الحدیث کا میں بار بار نام کیوں لے رہا ہوں یہ حدیث سناتے بھی ہیں یہ پڑھاتے بھی ہیں یہ اس پہ عمل بھی کرتے ہیں یہ حدیث پہ عمل اپناتے بھی ہیں اسوہ رسول سناتے بھی ہیں اس پہ عمل اپناتے بھی ہیں لوگوں میں نے یقین ہے حافظ عبد المنان نور پوری صاحب یہ دونوں قرآن کی آیت اور حدیث پہ مشتاق ہیں انما المؤمنون اخوہ المسلم اخ المسلم مسلم دا بائی ہے مومن مومن دا بائی آج کنے بندے طلاق دے دن او دیاں پہنا مار دیں دے پیو مار دیں دے کڑی مار دیں دے سالے مار دیں دے سالے پنوئیے مار دیں دے پنوئیے دا پیو مار دیں دے اور لوگوں تسا سب کچھ برباد کر دیتا ہو لوگ آندے نے اسی غلامی رسول میں موت بھی قبول تیرا غصہ تیرا انتقام کلمے تو بھی واد گیا ہے حضرت جنابی زید رضی اللہ تعالیٰ عنہ میں مدینے جو دلیل دین لگائیں میرے نبی کریم دا منہ بولیا پتر حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی نے نکاح قریشی عورت سیدہ زینب نال کر دیتا سیدہ زینب مدینے دی عورت قریش خاندان دی عورت کتے قریش خاندان کتے منہ بولیا غلام پتر زید نکاح ہو گیا شومیے قسمت نکاح نہ چلیا طلاق ہو گئی مدینے ویچ اوے اپنیاں بیٹیاں دیاں طلاقہ تو بعد لوکانا سلام نہیں لین دے دیواراں کھڑیاں کر دین دے یہ نچوڑ ہے میری تقریر داؤ اسوہ رسول کس نے اپنایا ہے یہ لڑکی اور لڑکا مدینے کا ہے نبی میرے نبی دا منہ بولیا پتر حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ ادھر قریشی اور سیدہ زینب طلاق ہوگی مدینے ویچ رولا پہ گیا کہ طلاق ہوگی یہ نبی دے پتر نے طلاق دیتے تاریخ لکھے آئے حدیث لکھے آئے اور لوگوں تسی بھی اپنا اسوہ رسول خالی غلامی رسول میں موت بھی قبول ہے یہ مت نعرہ مار کے پھر نبی اسلام نہ چھڑیا کرو اگر نعرہ مار دے جے لفظ سنو میرے نبی نے نہ زید نو چھڑیا نہ زینب نو چھڑیا جدو طلاق تو بعد مصطفیٰ نے کلمے والے رشتے ادب و احترام نہیں ختم کیتے اسی کیویں کر سکتے ہیں آج ساڑھے کرانچ وے نظام آ جائے اللہ دی قسمیں اسوہ رسول اپناؤ گے جنت وچ جاؤ گے اور جتنے یہ میرے دوست ہیں یہ سن لیں میں اسرائیل کو بھی پیغام دیتا ہوں موتی کو بھی پیغام دیتا افغانستان کو بھی پیغام دیتا ہوں تاڑا گٹھ جوڑ پاکستان دے خلاف نہیں تاڑا گٹھ جوڑ امت مسلمان دی طاقت دے خلاف ہے کیونکہ پوری دنیا پاکستان ایٹمی طاقت ہے اور یہ پوری دنیا کی نظروں میں کھٹکتا ہے کہ پاکستان نو اسا چودری نہیں بنن دینا تے جتن دی سعودی عرب نے پاکستان نو چودری منے آئے ادن دے تے لوکاں دیاں پیڑاں وکھیاں پاٹ گیاں نے حضرات میرا یہ موتی کے پنویے کو پیغام ہے
اور موتی دا سالا اسرائیل دا سن لے تو کہنا سعودی عرب تے پاکستان دا معاہدہ ہویا ہے اور پاکستان کو ریال ملیں گے تیل ملے گا سن لو دنیا کے بشرمو تم کہتے ہو پاکستان کو مکہ مدینے سے مال ملے گا اس لیے مکہ مدینے کی حفاظت کریں گے ہماری فوج ہمارے علماء ہماری عوام نداء الاسلام کے بچے پاکستان کے علماء یہ اعلان کرتے ہیں مکہ مدینے دے حفاظت واسطے سعودی عرب سانو نہ ریال دوے نہ پیسہ دوے نہ تیل دوے اسی اپنے بچے ویچ کے محمد عربی دے شہر دا دفاع کر لواں کون کہتا ہے یہ پیسوں کی لالچ میں یہ معاہدہ تو صرف دنیا کی مجبوری ہے کہ ہم نے کاغذوں پہ سائن کیے ہیں جنرل عاصم منیر صاحب شہباز شریف صاحب نے سائن کیے میں کہتا ہوں میں فتویٰ دیتا ہوں یہ سعودی عرب کے ساتھ یہ سائن ہوئے دفاعی معاہدے پہ یہ فانوی کاغذ نہیں ہے یہ جنت کے ٹکٹوں پہ سائن ہوئے ہیں مکہ مدینے کے دفاع کے لیے پاکستان جو حاضر ہوا ہے پیغام ہے اسرائیل کو اور موتی کو اور اس کے ٹوٹوں کو ہم اعلان کرتے ہیں جن نے سعودی عرب تے پاکستان والا دیکھیا چھوٹے لا دیاں گے موچھے پا دیاں گے گٹر چتن دیاں گے سر من دیاں گے نانی یاد کرا دیاں گے ساڑھے کو ہن ہے بھی نانی اسی نانی یاد کرا دیاں گے اور لکھ لاؤ پاکستان کا بچہ بچہ مکہ مدینے پہ قربان کرا دیاں گے